حبیب والی قرآن اندہ وزل قربا والیتاما والمساکین وقولوا للناس حسنا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ حضرات میرے پاک پیغمبر نے رشتیاں دی پہچان کی تھی اور دسے آئے۔ ایک دن مینوں ڈاکٹر ایوب سیکی صاحب کہن لگے کاری صاحب ایک وقت ہوندا سی چھوٹے چھوٹے ہوندے ایتھوں نانکیاں تے جانا ماموں دے کول کئی دن رہنا تے ماموں نے دیسی مرغی ذبح کرنی کھوانا 8 دن رہنا بڑیاں موجاں تے کیا خوشی دے دن سن ہن او دن رہ نہیں۔ حضرات میری طرف کو خدا را بچے کدے نانکیاں تے جاندے کدے دادکیاں تے جاندے پھوپھی کول جا رہے نے خالاں کول جا رہے نے آقا فرماندے نے خالہ ماں ہوندی ہے جنہیں اپنی امی دی خدمت نہیں کی تھی امی تر گئی وہ خالہ امی دی بہن دی خدمت کرے رب زندگی دے گناہ معاف کر کے جنتاں عطا کر دے ہوئے گا۔ اے جڑے بابے بیٹھے نے نا ذرا او پرانیاں فلمہ دوبارہ دماغ دے اندر فلمہ تو مراد و بچپن ذرا کماؤ خا دماغ اندر ایک منٹ اندر خدا دی قسم او پرانیاں یاداں او دن حضرات بدل کے انہوں ٹائم ہی نہیں اول تے او ماموں بھی نہیں رہے اگے جانا نانکیاں تے ماموں نو چاہ چڑھ جانا نانی نانے حضرات دعوتاں ہو رہی ہیں کھانے تے جدو واپسی جانا نواسیاں نے پھر کپڑیاں تے سوٹ تے توفے تے جتیاں بکریاں تے مجھاں کاما توفے اندر نانکے دیا کر دے خدا دی قسم ہون بنجے بچیاں کل ٹائم ہی نہیں ہون تے بچیاں نو بلکہ اسی جڑا دور آ رہے ہیں اسی پہچان ہی نہیں کراندے کہ ماموں ایندہ عدب کیا ہے چاچو ایندہ عدب کیا ہے۔ ہاں حضرات باپ دا والد دادا ابو ہون بچیاں نو پتا کی ڈرامے چل رہے نے اللہ میری توبہ ایسے غلیظ ڈرامے اللہ کرے ساڑی حکومت نو ہوش آ جائے انہاں نو بڑھ کے جتیاں ماریاں جان خدا دی قسم قرآن و حدیث نے پہچان کروائی ہے دماد تے سس اے ماں بیٹا نے اور سورا تے نو اے تی تے باپ نے ساڑے ڈرامیاں دے اندر تسی بیکھو فلمہ ڈرامے جو پاکستان اندر چل رہے سورا اور نو دا اپنی بہو دا عاشق اس ڈرامے اندر نظر آ رہے ہیں بھابی دا دیور عاشق نظر اللہ میری توبہ یہ کیا کلچر کیا پیغام کیا میسج بچیاں نو دینا چاہ رہے ہیں اللہ کرے ایسے الو دے پٹھیاں نو رب برباد کرے جو ساڑے بچیاں دا مستقبل برباد کر رہے خراب کر رہے لڑائی چگڑا نو سستی لڑائی حضرات درانی جٹھانی ننان انہاں دیا لڑائیاں چگڑے دکھا کے معاشرہ برباد کر رہے ہیں خدا را اے ہندوان دا کلچر ہے سکھان دا کلچر ہے اس کلچر تو باہر آؤ رشتیاں دی پہچان کرو اور میرے آقا نے دسیا ہے کہ چچا اور تایا ابو اے باپ دی منند ہے خالہ اے امی دی منند ہے خدا دی قسم انہاں دا ادب اور دادا ابو سبحان اللہ میرے آقا دادا جی نال کنا پیار کر دے تے دادا عبدالمطلب کنا پیار کردا جدو دادا جی عبدالمطلب فوت ہوئے نا تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم روایات اندر ہوندہ ہے میرے آقا دادا جی دے جنازے دے پچھے پیران اندر جتی بھی نہیں آقا روئی جاندے تے جنازے دے پچھے دوڑ دے جا رہے ساڑھے نیانے انہوں پتہ ہی نہیں دادا کون ہوندہ ہے خدا رہا ان بچیاں نو پہچان کرواؤ رشتیاں دی پہچان کرواؤ میرے پاک پیغمبر دادا بونال پیار ان روایات اندر ہوندہ ہے دسترخان تے کلین عالی شان کیونکہ مکہ دا چودری سی نبی پاک دا دادا جان میرے آقا سارے بیٹے دور بیٹھے ہوندے میرے آقا کول ہوندے دادا جی فرمان دے انہوں نہ روکو انہوں میرے کول میری گود اندر آن دے ہو آج کنے کو دادے نے جرے پوتے ہیں انہوں چوک دے ہے کوئی حضرات میرے پاک پیغمبر بچپن اندر جان دیو نا جدو امی آمینہ فوت ہوئی ہے تے 1 مہینہ کتھے رہ کے آئے دسو میں نو کتھے رہ کے آئے
नानके मदीने नानकियां नू मिलन, खाला ते मामू नू मिलन, अपने ननिहाल मेरे आका अम्मी नाल गए वापसी, अम्मी फौत हो गई। किन्ने कु जांदे ने अजकल नानके बच्चे हैं। इत्थे मां दी खबरदार, मामू दे बच्चे कजन नाल सलाम नहीं करनी, ते बच्चे आंदे ने मामू ने इंज कीता होंदी मेरा इंदे नाल मरण खत्म है। प्यो आंदा है तुहाडे चाचे ने तंग कीता है, खबरदार मेरा मरण खत्म है, जीवन खत्म है, ये मर गए मैं इन्हां दा जनाजा नहीं पढ़ांगा, मैं मर जावां मेरा मरे दा मुंह ना देखन। खुदारा क्यों इंज दियां गल्लां करदे हो? खुदा दी कसम खूनी रिश्तेदार जे रब ने दिते ने, इन्हां दा अदब करो। ए आमीना दे लाल दी तालीमात है, ए मेरे पाक पैगंबर दा तरीका है। सुनो जरा ध्यान नाल, जग्गां दे पीर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन ऊंट गुम हो गए। आका ऊंट लभण वास्ते गए ते काफी देर हो गई, वापसी नहीं आए। दादे दा प्यार वेखिया जे, दादा अब्दुल मुतलिब बैतुल्ला दे अंदर गुलाब दे नाल चिमड़ के रो रहा है, आंदा या अल्लाह मेरे पोते मुहम्मद नू जल्दी मेरे कोल भेज दे। सुभान अल्लाह, ए दादा पोते नाल प्यार कर रहा। ओए दादियो खुदारा ए देखो कैसी मुहब्बत है। खुदा दी कसम केड़ी केड़ी मिसाल दें, केड़ी केड़ी बात अर्ज करा। मेरे पाक पैगंबर ने नानकियां नाल, दादकियां दे नाल, चचा दे नाल मुहब्बत अदब एहतराम दा मेरे आका ने ये दर्स दिता है। जग्गां दे पीर जनाब मुहम्मद